السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ اللہ کولوں منگ بندیا جتوں موڑ نہ تھوڑ ہوئے، او پردے کج لیندا بندہ عمر دا چور ہوئے۔ اللہ کولوں منگ بندیا جتوں موڑ نہ تھوڑ ہوئے، او پردے کج لیندا بندہ عمر دا چور ہوئے۔ قرآن دیا پڑھے تاں وچ شک کوئی نہیں، اللہ دے سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں۔ قرآن دیا پڑھے تاں وچ شک کوئی نہیں، اللہ دے سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں۔ والی پیر پیغمبراں دا، او والی پیر پیغمبراں دا، بھاویں رتبہ ہور ہوئے، پردے کج لیندا بندہ عمر دا چور ہوئے۔ اللہ کولوں منگ بندیا جتوں موڑ نہ تھوڑ ہوئے، پردے کج لیندا بندہ عمر دا چور ہوئے۔ اللہ کے کر سجدے او سجدے منی ویندن، اکھاں وچوں بے نتھروں مڑ عیب کجی ویندن۔ اللہ کے کر سجدے او سجدے منی ویندن، اکھاں وچوں بے نتھروں مڑ عیب کجی ویندن۔ اودی توبہ کون ڈکے، ہوئے اودی توبہ کون ڈکے، اللہ باجو کئی ہور ہوئے، او پردے کج لیندا بندہ عمر دا چور ہوئے۔ ایک لالت بچھڑے آئے، او بھی پتر ہی کھویا ہے۔ ایک لالت بچھڑے آئے، او بھی پتر ہی کھویا ہے۔ یوسف نہیں مریا